أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما كان الله ليعذبهم وأنت فيهم۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، جتھے تسی موجود ہو وہ اتھے اللہ عذاب نازل نہیں کردا۔ معزز سمعین حضرات، سوچا کڑی ولادی اے عظیم الشان خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے عنوان تے کانفرنس، دور تو قریب تو جتنے سامعین اس کانفرنس اندر تشریف لے آئے، اللہ انہاں سارے آنا اپنی بارگاہ قبول فرمائے۔ منتظمین اس کانفرنس دے اللہ سارے دے محنتاں کاوشاں اپنی بارگاہ قبول فرمائے۔ میرے ذمہ منتظمین دی مشاورت دے نال جو عنوان لگایا گیا، میرے بھائی میاں محبوب عالم صاحب نے مینوں اناؤنس کر دیتا کہ جو اسی کانفرنس دا مین عنوان رکھے ہے خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تسی او دیتے ہی گزارشات کرنیاں نے۔ حضرات، پیغمبر اللہ دا نبی، اللہ دا رسول، چونکہ اللہ دی وحی او دے پیغام لوگاں تک پہنچان دی انہاں دی ڈیوٹی ذمہ داری لگ دیئے، اور نبی رسول مجسمہ برکات ہوندے نے، جیسا کہ عیسیٰ علیہ السلام نے فرمایا سی نا کہ مینوں اللہ نے مبارک بنایا ہے، میں جتھے بھی ہوں ماں۔ انبیاء علیہ السلام دے اجساد اطہر ہوندے نے، معطر ہوندے نے، مبارک ہوندے نے۔ بالخصوص آخر الزمان پیغمبر صلی اللہ علیہ وسلم، آپ دا جسد اطہر معطر بھی ہے، مبارک بھی ہے، زہری خوشبو بھی رکھ دے، روحانی خوشبو بھی رکھ دے۔ حضرت علیہ السلام دیاں زہری خوشبواں بھی پھیلیاں، روحانی خوشبواں رب العالمین نے زمین دے کونے کونے تے پہنچا دیتیاں۔ او کیڑا علاقہ ہے جدے اندر اشہد ان محمد الرسول اللہ نی گونج دی، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد الرسول اللہ۔ نبی رحمت علیہ السلام دی روحانی خوشبو، یعنی آپ دی تعلیم، آپ دا پیش کیتا ہویا دین، اے آپ دی روحانی خوشبو۔ اللہ اس خوشبو نال سانو ساریانو ہما وقت معطر رحم دی توفیق بخشے۔ تو آئیے میں اپنے عنوان دی طرف آماں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے جسد اطہر اندر رب العالمین نے ظہری
خوشبو بھی رکھی، باطنی خوشبو بھی رکھی، اور آپ دے جسد اطہر نو رب العالمین نے مبارک بھی بنایا، جیسا کہ رب العالمین فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تسی جتھے موجود ہو اوتھے اللہ عذاب نازل نہیں کردا، بلکہ رب العالمین اوتھے با نازل کر دینے تے اپنیاں برکتاں نازل کر دینے برکتاں۔ ہن بات را توجہ فرماندے لایا دے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جتھے بھی تشریف رکھیے، جتھے بھی میرے پیغمبر اسلام موجود نے، اوتھے رب العالمین نے برکات نازل فرمائیاں نے۔ اس میں پہلا دسیا نا، نبی دا جسم ہوندا ہی مبارک ہے، معطر ہے۔ تو انہوں یاد ہونا ہے عیسیٰ علیہ السلام دی گل میں کر رہا سا، جناب عیسیٰ علیہ السلام نے بچپن اندر کے آسی کی فرمایا سی عیسیٰ علیہ السلام نے، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی مبارکا آتانی الکتاب وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ ما کنت حیا۔ رب العالمین ارشاد فرماندے نے عیسیٰ علیہ السلام نے بچپن دے اندر کے آسی مینو اللہ نے مبارک بنایا، میں جتھے بھی ہوا اتھے اللہ اپنیاں برکتاں نازل کر دے وے گا۔ بات عرض کر رہا کہ رب العالمین دا ہر نبی مبارک بھی ہوندا معطر بھی ہوندا ہے۔ تو باتیں کر رہا سنا، باتیں توجہ کریا جے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دا جسد اطہر رب العالمین نے مبارک بھی بنایا تے معطر بھی بنایا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میں ساڑھے کر نبی پاک علیہ السلام تشریف لے آیا کر دے سن، کیوں؟ انہ دی امی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رضائی خالائے رشتہ محرم تے نبی پاک علیہ السلام میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رضائی خالہ، میرے پیغمبر دی رضائی خالہ نبی پاک انہاں دے گھر تشریف لے آیا کر دینے تے کئی مرتبہ کیلولہ بھی فرماندے تے نبی علیہ السلام آرام فرما رہے نے۔ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اے نبی علیہ السلام دیکھیا آپ دے جستے ہترتے پسینہ آ گیا، ایک لکڑی لئی چمچی نما کہہ لو چپٹی نما چوڑی لکڑی لئی تے نبی پاک دے جستے اطہر تو اس طرح پسینہ کٹھا کر کر کے اپنے کشیشی ود ایک چھوٹی بوتل دے اندر ڈار رہی آنے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی بیدار ہو گئے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بیدار ہو کے فرماندے نے، آپ نے پوچھا ام سلیم یہ کی کر رہی ہوں؟ تے حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے آقا سونیا میں اے تواڈا پسینہ کٹھا کر رہی ہوں۔ کیوں کر رہے ہو؟ کی ضرورت پیش آئی ہے؟ تے ام سلیم کہہ دیا نے آقا سونیا تاڈا میں پسینہ جدوں خوشبو دے اندر ملاواں گی تے خوشبو دے اندر ایسی رب العالمین برکت پا دے وے گا، اوہ جئی خوشبو کے تو آئے گی نہیں۔ سبحان اللہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایسے معطر پیغمبر نے، ایسے عظیم پیغمبر نے۔ ایک اور صحابی وہ کہندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح نہ سے نبی علیہ السلام
السلام صحابہ نو ملن ڈے نے تے آپ دے میں بھی آپ دا جے ہاتھ مبارک پکڑے ہے تے نبی پاک علیہ السلام دا ہاتھ مبارک پکڑ کے میں اپنے چہرے تے لا لینا وا تے فرماندے نے میں ویکھیا کہ جدوں میں نبی علیہ السلام دا ہاتھ پکڑیا فاخذت بیدہی فوضعتها على وجهي فاذا هي ابرد من الثلج واطيب الرائحة من المسك گرمی دے دن نے بڑی شدت دی گرمی ہے ہر بندے دا جسم گرم ہوئے آئے ہاتھ پیر گرم نے لیکن میں جدو نبی پاک دا ہاتھ مبارک اپنے چہرے تے لایا برف نالو ٹھنڈا ہے کستوری نالو خوشبودار ہے خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں اجے گل کر رہا ہوں ظاہری خوشبو دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت جو حیفہ دا بیان سن لیا اور میں ذرا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ دا بیان بھی میں تواڈے سامنے پیش کر دے ماں حضرت جابر کہندے نے میں ایک دن نبی پاک علیہ السلام دے نا ظہر دی نماز پڑھی ہے تے نبی پاک نے معذور دی پڑھا کے اپنے گھر تشریف لے چلے نے کچھ بچے سامنے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کلے کلے بچے دے رخساراں تے اپنا ہاتھ پھیریا میرے پیغمبر دی سنت جے بچیاں نال پیار نال رخسار تے ہاتھ پھیرنا میرے نبی نے پیار نال ہاتھ پھیریا ہر بچے دے رخسار تے ہاتھ میرے پیغمبر اسلام نے پھیریا وَأَمَّا أَنَا فَمَسَحَ خَدِّي فَوَجَدتُ لِيَدِهِ بَرْدًا وَرِيحًا كَأَنَّمَا أَخْرَجَهَا مِنْ جُنَّةِ الدَّارِ چونکہ میں بھی بچا تے میرے بھی نبی پاک علیہ السلام نے خدو تے ہاتھ پھیریا رخسانہ تے ہاتھ پھیریا فرماندے نے میں ویکھیا کہ نبی پاک نے جدوں ہاتھ پھیریا تے آپ دے ہاتھ وچوں مینوں انج خوشبو آئی جویں آپ نے کسے عطار اتر فروش دے ڈبے وچ ہاتھ پا کے کڈیا یعنی چاروں طرف خوشبو ہی خوشبو ہے اے نبی سنو رب نے عطا فرمایا ہے ایسا رسول عطا فرمایا ہے کہ جنہ دا رب العالمین نے انگ انگ مبارک بنایا ہے انگ انگ معطر بنا دیتا ہے میرے پیغمبر دا لولو مبارک ہے لولو معطر ہے ایک اور صحابی دا بیان میں پیش کر دے ماں انہ دا نام ہے حضرت یزید بن اسود رضی اللہ تعالیٰ عنہ انہ دا بیان سنیا جے فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم منا دے اندر نے منا دے اندر منا ابھی ایک گل ذرا ذہن چ رکھو ایک یزید چلو بعض لوگاں جنہ دا خیال ہے ایک یزید تابی دی وجہ تو لفظ یزید تو ہی نفرت نہ کر جاؤ یزید نام دے کئی نبی پاک دے مخلص صحابی نے کئیاں لوگاں دا لفظ یزید نہ ہی نفرت ہو گئی ہے اور چلو قصور کسے ایک بندے دا فرد واحد دا جرم پوری جماعت دا جرم تے نہیں بندا چلو توڑیاں نظرہ اگر جرم ہے تے لفظ یزید جڑا صحابی دا بھی نا یزید آجے وہ دی تو نفرت نا انصافی ہے مسلم نے بات پھبدی نہیں اور باترہ تب آج کو یزید نام رکھ لوے تے لوگ نفرت کرنا پہنے یار یزید صحابی رسول نہیں ہوئے کئی صحابہ تے صحابہ دے نامہ تے نام رکھنے تے سنت نے کتے لکھیا صحیح مسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک میرے پیغمبر دے صحابی آئے حضرت مغیرہ بن شعبہ انہ دا نام ہے رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے آقا سونیا میں نجران دی اندر گیا اتھوں دے عیسائی علماء نے میرے کے سوال کر دیتا کہندے نے ویکھو جی گالے وے کہ تواڈے قرآن دے وچ آیا ہے
یا اخت ہارون، مریم صدیقہ نو پکاریا گیا اے مریم دیے اے ہارون دیے بھینے مریم۔ حالانکہ ہارون تے موسیٰ علیہ السلام دے وڈے بھائی سن، تے موسیٰ علیہ السلام دا تے مریم علیہ السلام دا یہ تے فرق ہی بڑا ہے، تے تسی تہاڈا قرآن کہہ رہے ہیں کہ مریم موسیٰ علیہ السلام دی بہن ہے، حالانکہ تے بڑی دیر بعد ہوئی ہے۔ حضرت مغیرہ بن شعبہ کہندے نے حضرت مینوں اس گل دا جواب نہیں آیا۔ نبی پاک فرماندے نے بھلا تو کیوں پریشان ہو گیا ہے؟ جڑے او لوگ سن اپنے نبیاں دے نیک صحابہ ساتھیاں دے ناماں تے اپنے بچیاں دے نام رکھیا کر دے سن۔ اے مریم موسیٰ علیہ السلام دی بہن نہیں، اے دے ماں باپ نے اپنے پتراں دا نام، بیٹے دا نام ہارون علیہ السلام دے نام تے نام رکھے ہے۔ تے اس گل تو قرآن نے پکاریا یا اخت ہارون، قوم نے کیا اے ہارون دی بہنے مریم صدیقہ نو۔ اور قرآن پاک جو بھی پتا چل گیا، حدیث پاک تو بھی پتا چل گیا ہے، انبیاء صلحاء انہاں نے ایک لوکاں دے ناماں تے اپنے بچیاں دے نام رکھنے۔ پہلیاں ایک لوکاں دی سنت انبیاء دی سنت میرے پیغمبر اسلام دے کر حضرت ماریہ قبطیہ دے کر اللہ نے بیٹا عطا فرمایا۔ میرے پیغمبر فجر دی نماز پڑھنا ہے، آپ فرماندے نے میرے صحابہ آج رات مینوں اللہ نے بیٹا دیتا ہے، میں او دا نام اپنے جد امجد ابراہیم دے نام تے رکھے ہے ابراہیم۔ اے تے ہن گندی سوچ آ گئی ہے کئیاں نو کہ ایسا نام رکھنا ہے فلانا فلمی ایکٹر او دے نام تے، فلانا فلان جنا ہیرو فلانے میدان دا، اوہ میدان لبو تے اسلامی لبو، انہاں دے میدانہ دے ہیرو تے نام رکھو۔ صحابہ اکرام جڑے نے دین دے میدان دے ہیرو سارے ہو رہے نے ہیرو، انہاں دے نامہ تے نام رکھیا کرو۔ پھر کئیاں لوگاں دیا بڑی گندی سوچ بن گئی ہے، مولانا صاحب جی ایسا نام دسو جڑا اگے کسے رکھیا ہی نہ ہوئے، اگے کسے رکھیا ہی نہ ہوئے۔ کیوں تیرا پتر نبی جم پہ ہے، یہ تے نبی دا خاص ہے۔ یحییٰ علیہ السلام نو کیا اللہ نے تینو اللہ پتر دے گا دا نام یحییٰ ہی، تے اس تو پہلا کسے دا نام یحییٰ نہیں، زکریا نہیں، زکریا علیہ السلام دا بیٹا زکریا علیہ السلام نو اللہ نے کیا تینو میں بیٹا دین آلا یحییٰ، اس تو پہلو کسے دا نام یحییٰ، تیرا پتر نبی ہے کہ تینو ایسا نہ چاہیے دا پہلا کسی بھی نہ رکھیا ہوئے۔ گندی سوچ ایک ہے کہ صحابہ کرام چو او نام دسو جڑا کے مشہور نہیں، میں اپنے پتر دا نام رکھا، میرا پتر عالم بڑھے تے او دا نام اشتہاراں تے آوے تے او دے نام دی وجہ تو صحابی دا نام روشن ہو دے، سوچتے ہو ہی نا۔ یا کسی ایسے نبی دا نام دسو جڑا زیادہ معاشرے اندر مشہور نہیں۔ اللہ اکبر۔ حضرات راہن باتیں توجہ فرما دے لایا جے، حضرات کئی ایسے پیغمبر بھی نے، مثلا حضرت یوشع بن نون نے، حضرت یوشع دے نام تے بڑے کٹ نام لوکی رکھ دے نے، حضرت ذوالکفل اللہ دے نبی ہوئے نے، انہاں دے نام تے بڑے لوکی کٹ نام رکھ دے نے۔ حضرت الیاسین، یاسین نہیں، وہ تے روح مقطعات نے، یاسین رکھن دے وہ جڑا ثابت ہی نہیں نام، روح مقطعات تے نام رکھنے ہی نہیں ٹھیک۔ امام ابن قیم نے نہیں فیصلہ کیتا الیاسین، کلا الیاس بھی نہیں، الیاسین پیغمبر دا نام ہے قرآن چے، اور بڑے نام نے انبیاء دے، صلحاء دے، صحابہ۔ او پتر بیٹا ایسا نہ کرو، حضرات راہن باتیں تو نہیں، مارے جنا پیار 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 اللہ نہیں، پیار نہ اے ساڑا سرمایہ نے انشاءاللہ وڈے ہو نہ تے چھوٹے پہ جا بھئی ہے، اے نہ تے ساڑی جماعت بڑھنا انشاءاللہ۔ اللہ انہاں سلامت رکھے، اللہ انہاں بچیاں نو اپنے دین واسطے قبول کرے۔
حضرات رہن باتیں توجہ فرما دے ڈایا جے بات لمبی نہ ہو جاوے باتیں کر رہے ہیں. انبیاء علیہ السلام دے نامات نام رکھنے نے, شہداء دے نامات نام رکھنے نے, صلحاء دے نامات نام رکھنے نے. حضرت یزید بن اسود رضی اللہ تعالیٰ فرما دے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مینا دے اندر نے, میرے پیغمبر مینا دے اندر نے. مینا حضرات مینا کیڑا جتھے قربانیاں کیتیاں جاندیاں نے, حاجی اوتھے حاضر ہوندے نے, اوتھے کنکر بھی مارے جاندے نے. مینا حج دے ارکان دے وچوں ارکان نے, حج دے ارکان دے وچوں ارکان نے. ارکان اسرائیل نے بڑا جھگڑا پائے ہے جی. اے جڑی مسجد اقصی نا اے کی سی؟ اے ہیکل سلیمانی سی. ہیکل آندے نے گھر نو, ہیکل کہندے نے دربار نو, جتھے چودھری پنچ پنچایتاں بان فیصلے کرن. اسی دا انکار نہیں کردے. کیوں؟ پہلی گل دا تہاڈی گل دا اسی انکار نہیں کردے تے ساڈی گل دا تسی انکار نہ کرو. بنیادی طور تے مسجد ہے, بنیادی طور تے کی ہے؟ مسجد ہے. ہن اگے آ گیا مسجد ہیکل بن سکتی ہے, بن سکتی ہے. کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بنیادی طور تے مسجد بنائی ہے. میرے پیغمبر مسجد دے اندر کئیاں لوکاں دے فیصلے کریا کردے سن. یعنی مسجد نو پنچایت گھر بنایا سکدا ہے, لوکاں دے فیصلے مسجد اندر کیتے جا سکدے نے. لوک مسجد نو عدالت بنایا جا سکدا ہے, مسجد اندر فیصلے کیتے جا سکدے نے. دوسری گل گھر بھی کہندے تے گھر بھی بن سکدا ہے. مثلا مسجد دیاں ٹوٹیاں دے اتے کمرہ بنا کے کاری صاحب دی رہائش بنا دی. ہن مسجد رہائش بھی بن گئی, مسجد عدالت بھی بن گئی. لیکن عدالت بنن نال, گھر بنن نال مسجد دی حیثیت ختم تے نہیں ہوئی, بے نہیں ہوئے. اسی اس گل دا انکار نہیں کردے, لیکن تسی انکار پہ کردے ہو. تسی کہندے ہو مسجد نہیں سی, ہیکل سلیمانی سی. ہیکل عبرانی زبان دا لفظ ہیکل, اے جی ہیکل سلیمانی سی, اے جی ساڈا قبلہ سی, اے جی ساڈا قبلہ سی. حالانکہ اے بھی جھوٹ ہے. ہن تسی دسو ذرا بیت المقدس جڑا قبلہ ہے سی انہاں دا, کسے نبی دا بیت المقدس قبلہ نہیں ہویا. اے بھی اپنے علم سے اضافہ کر لو. بیت المقدس صرف مسلمانہ دا قبلہ رہا ہے, باقی رہا مسئلہ یہودیاں دا قبلہ سی. موسیٰ علیہ السلام تو تقریباً 500 سال بعد یہودیاں دا ایک بادشاہ آیا, انہیں آکھیا بیت المقدس منہ کر کے نمازاں پڑھیا کرو. انہیں قبلہ بنایا سی, کسے نبی نے قبلہ نہیں بنایا. سارے انبیاء بیت اللہ والمنہ کر کے نماز پڑھ دے رہے. بیت اللہ کیوں؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. بیت اللہ جڑا ساریاں تو پہلے اللہ دا کرے. حضرت ابو ذر غفاری رضی اللہ عنہ عرض کر دے نے آقا سونیا سب تو پہلے مسجد کیڑی فرمایا مسجد الحرام بیت اللہ. حضرت جی دے تو باہر کیڑی فرمایا مسجد اقصی. دوواں دا کنا فاصلہ 40 سال دا. پتہ چلیا بیت اللہ بھی حضرت آدم دے زمانے وچ اینو ایدی بنیاد رکھی گئی بنایا گیا. مسجد اقصی بھی حضرت آدم دے زمانے میں بنائی گئی. لیکن جس طرح بیت اللہ بعد دے اندر آ کے نمیاں بنیاداں رکھیاں ابراہیم نے, ادھر نمیاں بنیاداں رکھیاں جناب داؤد نے, تے تکمیل کیتی ہے جناب سلیمان پیغمبر نے. حضرات ان بات تیرا توجہ کر دے جایا جے یہودیاں دا دعویٰ بڑا جھوٹا ہے. نہ انہاں دا قبلہ ہے, قبلہ بھی مسلماناں دا رہا 17 مہینے. میرے پیغمبر جدو تشریف لیا مدینہ دے اندر, میرے پیغمبر مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ تشریف لے آئے. حضرت مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ آئے. ہجرت کی دنے کے رات
دن چمک دی دوپہر، رات والیاں تمام روایتاں ضعیف نے، ایک بھی صحیح نہیں۔ صحیح بخاری چاہتا ہے چمک دی دوپہر نو نبی پاک تے ابو بکر نے ہجرت کی تھی، مکے چوں نکلے۔ رات والی ایک بھی روایت صحیح نہیں، ایک بھی۔ تو بات را توجہ فرما دے جایا، ہے نے روایتاں دا میں انکار نہیں کر، روایتاں ہے نے لیکن سندر ضعیف نے۔ رات نو نبی پاک ستے نے، کافراں نے گھیرا پا لیا آپ دے گھر دا، تے نبی پاک نے حضرت علی نو امانتاں دا راکھا سوایا۔ آپ اٹھے، مٹی دی مٹھی پھڑی، سورت یاسین دی آیتاں پڑھ دے گئے، مٹی سٹی، کافراں دے اتے گری بے ہوش ہو گئے، آپ نکل گئے۔ من گھڑتر رہا، پہلی گل ہے مٹی سٹنی کسے ضعیف روایت تو بھی ثابت نہیں، ضعیف تو بھی ثابت نہیں۔ وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَا۔ اے ہجرت دی گل نہیں، اے تے حنین دی گل لے، اے ہجرت دی گل نہیں، اے تے بدر دی گل لے۔ اتھے سٹی سی مٹی نبی پاک نے، حنین اندر بدر اندر۔ بہرحال بات ذرا توجہ کرے آجے، ہجرت فرما کے میرے پیغمبر تشریف لے مدینہ دے اندر۔ ایتھے رب العالمین نے آرڈر دے دیتا تسی بیت المقدس دے ورمو کر کے نماز پڑھنی ہے۔ میرے پیغمبر پڑھ دے رہے ہیں، نہاں اسمانہ والے اپنا چہرہ مبارک اٹھا کے تے مکے والا قبلہ مانگ دے رہے ہیں۔ اللہ اوہی قبلہ دے دے جڑا میرے جد امجد ابراہیم دی تعمیر کردہ ہے۔ 17 مہینے دعا کر دے رہے، 17 مہینے تو بعد دعا قبول ہو گئی۔ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ سونیا جدو تو اپنا پیارا جا مکھڑا آسمان وال چکے تے میرے تو قبلہ منگنا سے قد نرا، اسی بڑے پیار نہ تیرے چہرے نو دیکھنے سا۔ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ سونیا جیڑا تیرا انداز سی نا اللہ کولو دعا کرندا، ماشاءاللہ۔ نوجوان خطیب مولانا عبدالخالق ربانی صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے، اہلا و سہلا مرحبا۔ میرے تو بعد انشاءاللہ خطاب ہوئے گا حضرت دا، صحت و عافیت والی اللہ لمبی زندگی دے، دین دا کم زیادہ تو زیادہ اللہ انہیں تو لوے۔ حضرات جڑی میں بات کر رہا میرے پیغمبر دے دعا کرن دا اندازی، اللہ قبلہ مکے والا دے دے۔ ایسا پیارا اندازی چہرہ شمان وال چوکے دعا کرندہ، تے رب العالمین نو اینا انداز پسند آیا۔ میرے رب فرما دینے فَلَا نُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ سونیا تیرا انداز دعا کرندہ اس طرح دا پسند آیا، قبلتاً قبلتاً نکرائے معرفہ نہیں، قبلتاً اتے تنوین آئی ہے، قبلتاً نکرائے معرفہ نہیں، نکرائے۔ میں لگتا تو اسٹوڈنٹ ہو، پھر دھیان کرو ذرا، ایک ایڑا اسم ہے نکرہ۔ حضرات ذرا غور تے غور کرے آجے، توجہ کرے آجے، قبلتاً کیڑا اسم معرفہ نہیں، نکرائے۔ سونیا تیرے منگن دا انداز ایڈا پیارا لگا ہے، صرف بیت اللہ نہیں، جیڑا بھی قبلہ منگے گا میں عطا کر دیں گا، جیڑا بھی نکرہ معرفہ نہیں۔ اللہ اکبر۔ سونیا جڑا قبلہ منگے گا میں اوہی عطا کر دے۔ اللہ فرمایا تے بیت اللہ ہی منگنا، فرمایا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ۔ سونیا پھر جیڑا تو منگی ہے میں دیتا، یعنی میرے پیغمبر اسے واسطے نو کہندے نے قبلہ اول، کی کہندے نے
قبلہ اول حضرات نو کہندے نے قبلہ اول اے قبلہ اگر رہا تے صرف مسلماناں دا قبلہ رہا نہ موسیٰ علیہ السلام دا قبلہ سی نہ عیسیٰ نبی دا قبلہ سی نہ انہاں تو پہلے کسے نبی دا قبلہ سی کوئی صحیح سمجھ نہ دلیل دے دے وے منن نو تیار ہاں حضرات کسے نبی دا قبلہ نہیں رہا صرف ایک قبلہ بنیا تے مسلماناں دا اور جنہ دا قبلہ پھر حق بھی ہونا دا یہودی آگل کہن دے دے وہ کہندے نے اکلے سنے مانی ہے ساڑھا حق ہے چگڑا ہونا پائے آجے ہون تو انہوں پتا چل گیا نا کہ حق ہونا دا نہیں بلکہ حق کنہ دا ہے مسلمان بول دے ہی نہیں پہ حق کنہ دا ہے تُسی اتھے نہیں بولن دے اتھے جا کے تُسا کی کرنا ہے حضرات اربا لمبی ہو گئی ہے پھر میں اتھے گل لے آواں کیونکہ میں آتوں مجبور ہاں وچ جڑی گل آندی جاوے میں وضاحتاں کردا جانا ہن ذرا میں پھر اتھے گل لے آواں حضرت یزید بن اسود رضی اللہ تعالی ہاں ہن ایتھے گل جڑی جتھوں چلی سی نا گل او کہندے نے جناب ایتھے ساڈا حج ہوندا ہے یہودیاں دا دعوی ہے جی ایتھے حج ہوندا ہے اے وی جھوٹ ہے نہ دا کیونکہ شریعت پہلی شریعتاں چیک کر لو آدم علیہ السلام تو لے کے ساری شریعتاں چیک کرو حج دے جڑے ارکان نے انہاں رکنا چو ایک رکن دا کوئی شعار مینوں اوتھے بیت المقدس وچ وکھا دیو اوتھے حج دے ارکان ہی نہیں پورے ہونے اوتھے مینوں مزدلفہ دا میدان وکھا دیو اوتھے عرفات دا میدان چیک کرا دیو بیت المقدس مسجد اقصی دی گل کر رہا اوتھے مینا دا میدان وکھا دیو اوتھے مقام ابراہیم وکھاؤ اوتھے صفا تے مروہ وکھاؤ پتہ چلیا حج اوتھے وے جتھے ارکان دیاں جگہ موجود نے لہذا اے دعویٰ نہ دا جھوٹا ہے او کہندے نے کہ ساڈے حج دی جگہ اے وی انہاں دا دعویٰ جھوٹا ہے آئیے ذرا گل کر لگا میں نہ دی میرے پیغمبر دا پروانہ کہندا ہے نبی پاک علیہ السلام میں نہ دی اندر موجود نے میں آپ دی خدمت دے اندر حاضر ہویا میں عرض کرنا اللہ دے رسول علیہ السلام جی اے اپنا دستے مبارک ذرا پھڑایا جے میرے پیغمبر نے ہاتھ اگے کیتا حضرت یزید بن اسود فرماندے نے میں آپ دا ہاتھ پھڑیا فائدہ ہے یا ابردو من الثلج وَأَطْيَبُ رِيغًا مِنَ الْمِسْكِ میں آپ دے ہاتھوں ویکھیا برف تو ٹھنڈا ہے کستوری تو بھی زیادہ خوشبودار ہے خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں روحانی تے جسمانی دو میں خوشبواں بیان کردہ جا رہا روحانی خوشبو شام تک پہنچی ہے مسجد اقصی مسلمانہ دی ہے آج کل بھی مسلمانہ دی سی آج بھی مسلمانہ دی ہے اگوں بھی مسلمانہ دی رہے گی کہو انشاءاللہ حضرات راہن بات توجہ فرما دے جایا جے حضرت انس رضی ہاں گل کر لگا حضرت انس رضی اللہ تعالیٰ کو اینا تابزیرہ بیان سن لیا جے فرما دے نے ما مسستو حریرن ولا دیباجن الیانا من کف النبی صلی اللہ علیہ وسلم ولا شممت ریحن قطو او عرفن قطو او عرفن قطو اطیب من ریح او عرق النبی صلی اللہ علیہ وسلم فرمان دے نے میں اللہ دی حضرت انس کہندے نے سنو میں نبی پاک علیہ السلام دے ہاتھ اندر اینی نرمی ویکھیے ایڈی نرم تے کو ریشم دا ٹکڑا بھی نہیں ہوندا اور میں آپ دے ہاتھ نو سنگیا انی خوشبو کسے انی خوشبو کسے کستوری تے دجیاں دے اندر بھی نہیں پائی جنی میں نبی دے پسینے ور ویکھیے
خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. ایک اور بیان حضرت انس دا مسند ابی یعلا چو اے بھی ذرا سماعت فرما لو. حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک علیہ السلام دے بارے اذا مر فی طریق من طریق المدینہ وجد منہ رائحۃ المسک قال مر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی هذا الطریق. حضرت انس کہندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا جسم اطہر اینا معطر ہویا کردا سی جدوں نبی پاک کسے گلی چوں گزر دے نبی علیہ السلام دے اباد دے اندر خوشبواں آندیاں سن. لوکی خوشبو سن کے کہہ دیندے سن ایتھوں نبی پاک گزرے نے. ہر بندے دی خوشبو ہوندی ہے. ہر پتہ جے ابراہیم علیہ السلام جدوں اپنے بیٹے اسماعیل دے گھر گئے نو جاندی نہیں سی نہ شکری نو سی نا او جاندی نہیں سی تے ابراہیم علیہ السلام سنیاں دے آئے. اسماعیل علیہ السلام جس ویلے آئے حضرت اسماعیل علیہ السلام ہن کی کہندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی. پر مینوں اینا ہی ہوندا ہے. اللہ اکبر. یعنی دسنا چاہنا وا کہ ہر ایک دی انبیاء دی تے خصوصی طور تے خوشبو ہوندی ہے. اے دے تو علاوہ بھی ہر بندے دی الگ الگ خوشبو ہوندی ہے الگ الگ. میں بھی میرے اللہ دی قدرت دے ہر بندے دی علیحدہ علیحدہ خوشبو ہوندی ہے. جنہ ایمان اللہ اونی خوشبو اللہ. اللہ اکبر. اللہ محسوس ہو جاندی ہے. محسوس دماغ محسوس کرتا ہے. نک اندر محسوس نام ہی نہ کرے دماغ محسوس کرتا ہے. دماغ حضرات جڑی ہن میں بات کر لگا باتیں کا توجہ کر دینا آجے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مجسمہ میرے پیغمبر دا جسد اطہر اینا معطر. حضرت انس دا کو اور بھی بیان سماعت فرمایا دے فرما دے نے کہ نبی پاک علیہ السلام دا رنگ چونکہ سفید گورا سی. سفید گورا سرخ سفید بالکل سفید بھی نہیں سی. سرخ سفید گورا رنگ جنہوں کیا جاندہ ہے نا گورا بالکل سفید تو لیکن بگا کہن لگ پہندے نا کئی پسا کہن لگ پہندے نے. تے نبی علیہ السلام دا سرخی مائل سفید کلر سی بڑا ہی پیارا. تے جدو نبی پاک علیہ السلام نو کہ دے پسینہ آندہ پسینے دا قطرہ نبی پاک دے جسم دے کھلوندہ انج لگدا جی میں کوئی سفید موتی چمک رہے آئے. جی میں کوئی سفید موتی چمکتا ہے. حضرت انس دا بیان ہے صحیح مسلم دے اندر فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خوشبو جڑی سی وَلَا شَمِمْتُ مِسْكًا وَلَا شَمِمْتُ مِسْكًا وَلَا أَنْبَرَ أَطْيَبَ مِنْ رَائِحَةِ رَسُولِ اللَّهِ. تے نبی پاک علیہ السلام دے پسینے جو انج خوشبو آندی سی او خوشبو کسے امبر تے کستوری اندر نہیں پائی جاندی. خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. ہن جڑی میں بات عرض کر رہا ہاں او تیرا توجہ کر دے جایا جے بات عرض کر رہا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خوشبو دس رہا سا نا کہ ہر ایک دی اپنی اپنی خوشبو ہوندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کردا ہے ذرا سماعت فرمایا جے. کہندے نے میں ایک دن ویکھیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی رحمت علیہ السلام حضرت حسن و حسین
آپ نے پکڑے نے تے نبی علیہ السلام انہوں نے سونگ رہے نے تے میں پوچھے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی اے دسو نہ انہوں سونگ رہے ہو؟ فرمایا میں کیوں نہ سونگا، اے دنیا دے میرے پھول نے، دنیا دے پھول نے۔ حضرات اور باتیں غور کرے آجے میرے پیغمبر اپنے نماسیاں حسن و حسین تو خوشبو حاصل کریا، خوشبو لیا کر دے سن، خوشبو لیا کر دے سن، گل ہو رہی ہے خوشبو دی۔ میرے پیغمبر سلام دا جس دے اتھر جڑا موئتر بھی ہے، مبارک بھی ہے، اتھر بھی ہے، موئتر بھی ہے، یعنی سب تو پاک بھی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا جس دے اتھر موئتر بھی ہے۔ اس نبی پچھو کے گل ہو رہی ہے خوشبو دی تے خوشبو دے حوالے نہ چل دیاں دو گلاں اے بھی کر دیواں۔ میرے پیغمبر صلوات و سلام نو آپ نے سنن نسائی دی روایت ہے، میرے پیغمبر فرماندے نے حببا الی من دنیاکم ثلاث، فرمایا لوگو مینوں تہاڈی دنیا دیاں تین چیزاں بڑیاں پیاریاں لگدیاں نے۔ ایک مینوں اپنی رفیقہ حیات، رفیقہ حیات بڑی پسند ہے، یعنی نبی علیہ السلام اپنیاں بیویاں نال محبت کر دے، اپنیاں بیویاں نال تے بیویاں نال محبت کرنی نبی پاک دی سنت جے کی ہے بلا تے نفرت نہ کریا کرو۔ جتے تسی کہندے ہو جی حلوہ کھانا نبی پاک دی سنت ہے تے بیویاں نال محبت کرنی بھی سنت ہے۔ ہر ایک دی محبت ہی نا اپنی اپنی جگہ ہے، اپنا اپنا مقام ہے۔ باپ دی محبت اپنا مقام ہے، ماں دی محبت اپنا مقام ہے، بیوی دی محبت اپنا مقام ہے، اولاد دی محبت اپنا مقام ہے۔ اے نہ ہوئے کہ اولاد دی محبت چھین کے ساری بیوی نو دے دیتی ہے، یا بیوی دی محبت بھی چھین کے ساری اولاد نو دے دیتی ہے، یا بیوی بچیاں دی محبت ساری چھین کے والدہ نو دے دیتی ہے، یا والدہ دی محبت چھین کے ساری بیوی بچیاں نو دے دیتی ہے۔ نہیں نہیں، ماں باپ دی محبت تو اپنی جگہ روے، انہوں نہیں چھیننا۔ بیوی بچیاں دی محبت اپنی جگہ تے روے، انہوں نہیں چھیننا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے تین چیزاں مینوں بڑیاں پیاریاں لگ دیاں نے، مینوں بڑی محبت ہے۔ ایک میری رفیقہ حیات ہے تے دوسرے نمبر تے نبی علیہ السلام فرماندے نے وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ، اللہ نے میریاں اکھاں دی ٹھنڈک جیڑی ہے نماز میں رکھی ہے۔ کتھے رکھی ہے؟ سارے نہ بولو یار، سارے نہ بولو، پڑھنی پہنی جے، سارے نہ بولو۔ اللہ اکبر۔ اکھاں دی ٹھنڈک کتھے رکھی ہے؟ ارے بھی سارے نہیں بولے۔ اکھاں دی ٹھنڈک کتھے رکھی ہے؟ نماز۔ ماشاءاللہ، مرحبا، اہلا و سہلا، مرحبا۔ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تشریف لے آئے، انہوں دا خطاب میں اج نا میاں محبوب عالم صاحب نو معذرت کی تھی، میں کہا میری طبیعت کل دی خراب ہے، رات بھی جلسے دے گیا میرے کو بولیا نہیں گیا، تو میں نے چھٹی دے دیو تواڈی۔ میں کہنے گے نا، خوشبو مصطفیٰ بنیادی تقریری تیری ہے، یعنی ساڑی کانفرنس دے حوالے نال، یہ نہیں کہ دجیاں تقریریں ہی نہیں، کانفرنس دے حوالے نال میں پھر نا دل پیڑا جا کر کے طبیعت دی وجہ آقا ہوں جی میں پسینہ آیا ہے، اللہ نے اپنی رحمت کر دیتی ہے۔ میں ہن سوچن دیا پہ میرا اتھے رہنا غلط سی، آئی ٹھیک ہویا ہے، انہاں دے خلوص نو اللہ نے پاگ لایا ہے۔ اللہ میرے میاں محبوب عالم صاحب، آصف بھائی ایک اور ساتھی سن، اور دوسرے بھائی افضل صاحب، اعجاز صاحب یعنی حاجی اسلم گل صاحب رحمہ اللہ دے سارے پشرام، اللہ سارے دی محبتاں اپنی بارگاہ قبول فرمائے۔ تو بات جڑی میں کر رہا ہوں ذرا بات توجہ فرما دینا جے، بات توجہ۔ میرے پیغمبر فرما دینے وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ، اللہ نے میری اکھاں دی ٹھنڈک کتھے رکھی ہے؟ تواڈے اکھاں دی ٹھنڈک کتھے رکھی ہے؟ نہیں بچوں کئی فیس بک بھی کہہ لو، جھوٹتے نے نہ بولو مسجد بیٹھ کے،
سچی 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 گل کرو تہاڈی آنکھیں تے ٹھنڈک کتے رکھیے ہن ویلو پہ کئی جھوٹ بولی جاندے نے کئیاں دی اکھاں دی ٹھنڈک فیس بک اندر انہاں آپ ہی رکھ لئی کئیاں دی آنکھاں دی ٹھنڈک انہاں نے واٹس ایپ دی وچ آپ ہی رکھ لئی لیکن جنہاں دا کلمہ پڑھیا وا جعلت قرۃ عینی فی الصلاۃ فرمایا میریاں اکھاں دی ٹھنڈک اللہ نے رکھی ہے تے نماز میں رکھی ہے ذرا کو پریشانی آ جانی نا تے نبی علیہ السلام نے وضو کر کے تے اللہ کے کھڑیاں ہو جانا آج تو بات کرو ہوں وعدہ میرے نال نہیں اپنے رب نال کہ یا اللہ اکھاں دی ٹھنڈک ساڈی نماز میں رکھ دے پہلو آمین کہو اکھاں دی ٹھنڈک تو مراد ہے ہر پاسوں بے سکونی ہوئے جدو تو نماز پڑھے تیرے سکون آ جائے تے نماز انج دی پڑھی جدے بے سکون آوے نہیں کہ اللہ اکبر یا لامون تالامون چل سو چل اطمینان والی سکون والی نماز دے وچوں تینوں سکون آوے تینوں پریشانی آئیے دو رکعتاں پڑھ لے تیری پریشانی دور ہو جاوے نماز تو کوئی تینوں ٹینشن آئیے دو رکعتاں پڑھ لے اللہ تینوں سکون عطا کر دے وے ہن پانچ جڑی کر رہا وا جعلت قرۃ عینی فی الصلاۃ میری اکھاں دی ٹھنڈک اللہ نے نماز میں رکھی ہے تے تیسری گل میرے پیغمبر فرماندے نے مینوں خوشبو نال بڑا پیار ہے اپنی اپنی جیباں چیک کراؤ حضرا کدی جیب دے اندر خوشبو ہے اب میں بھی چیک کرانا کراؤ چیک ذرا ایک تے دو میں تے مولوی ہاں نا او تیسرا کور بیلی آ گیا تین ہو گئے چار ہو گئے لو ایڈے پرے پانچ ہو گئے لو ایڈے پرے مجمع چو پنجاں او چھے ہو گئے لو چھیاں بندیاں نو خوشبو نال پیار جے حال جے ساڑا میں ان امید رکھنا کو وسا نہیں کھاؤ کہ کی پتہ کیڑے مولوی پوچھ لے اے تسی انہاں کو لے کے بخائی جانا ہونا بھی کم شروع ہو گیا ایک نے بھائی تو جاندہ میں نے پڑھا میں ووٹ بنا لا اپنا اللہ اکبر اللہ اکبر حضرات خوشبو نال پیار رکھو خوشبو استعمال کریا کرو سنت طریقہ ہے خوشبو نال خوشبو استعمال کریا کرو خوشبو نال پیار کریا کرو خوشبو نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالیٰ کہندے نے فرماندے نے میں تیناں چیزاں دا کدی انکار نہیں کیتا مینوں کو خوشبو دے وے میں پھٹ قبول کرنا مینوں کو دودھ پیا میں پھٹ قبول کرنا تے مینوں کو سرانا دے وے نا پہ سرانا بیٹھے ہو سرانا ہی لے لو تو میں پھڑ لینا کیوں میں نبی پاک علیہ السلام تو سنیا کہ میرے پیغمبر فرما دے نے جدوں کو تو سرانا دے وے قبول کر لو پر نال لے کے نہ ٹر جیا جے بیٹھن واسطے تسی انہاں دے گھر بیٹھ کے بیٹھے ہو انہاں تو سرانا دیتا پاویں چڑھدا چاٹی ٹیک لا لو میزبانہ دا دل تے رہ جائے نا اوے کو علماء کرام ٹیکا لائیاں نا ماشاءاللہ صوفہ سرانے دا بھی کام دے رہا ہے اللہ اس بہار اللہ علماء دی بہار نو قائم رکھے گلدستہ علماء دا اس باغیچے باغ نو علماء دے نو اللہ قائم دائم رکھے سلامتی نصیب فرمائے اور میں ذرا آخری لفظاں تے پہنچتا جانا گل موقعان لگا ذرا گل تے غور کر دے جایا جے میں عرض کیتا ہے جدوں کو دودھ بھی دے وے تے قبول کر لیا کرو دودھ بھی کئیاں دی آتوں دی ہیں پرونے جانا چاکا ہی دا نہیں رہن دے اور نہیں جے دودھ کو دے وے تے کپاویں کوٹی پی لے پی لے قبول کر لے حضرات ذرا ہن بات تے غور کر دے جایا جے گل خوشبو دی ہو رہی ہے آخر تے جڑیاں گلاں ضروری نے او بھی کر جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مرد تے عورت دی خوشبو دا فرق ہے مرد دی خوشبو ہوے جدی بوزار ہوے خوشبوزار ہوے بو سمیل جدی سمیل زار ہے نا سنگیاں آوے او مرد دی خوشبو ہے تے جدی
رنگزار ہووے او عورت دی خوشبو ہے سمیلزار نہ ہووے شنگیا نہ آوے رنگزار ہووے مثلا عورت اپنے ہتھاں تے پیراں تے مہندی لا لوے عورت اپنے ہاتھاں تے پیراں تے مہندی لا لوے اسی طرح عورت اپنے ہاتھاں تے پیراں تے مہندی لا لوے ناخناں تے مہندی دا کلر چڑھا لوے یا کوئی ہور کلر چڑھا لوے لیکن ناخن پالش تو بچے کیونکہ ناخن پالش اپنا وجود رکھ دیے جدوں تے وجود آئے گا وجود آ جائے گا وضو نہیں ہوئے گا کیونکہ ناخناں نو وضو اندر غسل جنابت اندر تر کرنا ضروری ہے اس واسطے ناخن پالش نہ لائے اگرچہ بعض علماء انہاں دا جڑا انہاں قیاس کیتا ہے میرے حساب نال تے قیاس درست نہیں دیکھو جی کئی بندے پینٹ دا کام کردے نے ناخن اُتے پینٹ لگ گیا ہے ہن او دا اپنا وجود ہے ہن ایڈی چھتی لیندا نہیں ہن اس طرح انہاں وضو کر کے پھر تے دی بھی نماز نہیں او بھائی او مجبوری ہے اے شوق ہے نہیں سمجھ آئی وہ استراری حالت ہے استراری حالت نو شریعت قبول کر دیئے یہ شوق ہے ناخن پالش جائز نہیں ہاں رنگ لالے آج کل نہ بڑا طریقہ بیبیاں کو لے گوڑدار کر دیں دیا یا مہندی دے کلر بنے بنائے مل دینے ناخنہ جدا اپنا وجود نہ ہوئے ناخنہ تیلالے نبی پاک علیہ السلام دے گلگ بی بی آئی پردے چو اپنا ہاتھ کڑ کے گو گل کر لگی ہے نبی پاک فرمان دے نے بی بی میں نو نہیں پتا تم مرد عورت ہے آقا سونیا میں عورتاں فرمایا جے تو عورت دی تے اپنی نشانی زار کر دی ناخنہ تے تو رنگ لایا گھندا وہ تے ہنا دے لفظ نے میں دینا تو اپنے ناخن رنگے ہوں دے میں نو پتا لگدا تو عورت ہے اللہ اکبر لیکن منڈا ہی نہ لان لگ پڑا تھا پڑا تے میں دیجی میں کئی لاڑے بن لگیا نہ دینے جیڑا عورتاں دی مشابت مرد کرے نبی پاک نے لانت پائی ہوتے ہاں والا نو رنگ لاؤ والا نو کلر کر لو میں دیدہ سر دے ہون داڑی دے ہون او جائز ہے حضرات رہن باتیں توجہ فرمان دے لایا جے جدہ رنگ زارے جدہ رنگ زارے اسی طرح فیس پوڈر وغیرہ یا دوسریاں کریمہ وغیرہ نے ایک کریمہ جڑیاں کہ انہاں دا رنگ زار کر دیا نے انہاں دے حسن اندر اضافہ کر دیا نے ایسیاں کریمہ عورتاں استعمال کر لین تے کتے کئی مولوی بھی نہ استعمال کرن لگ پین کیوں جی کر صاحب ہے نا ایک مولوی ٹک ٹاکر پتہ تنو سارے نو ہے پھر صدی پھر دے ہو پکے مجرم ہو جنہ او دا جرم ہے تسی بھی مجرم ہو جنہیں صدن آلے ہو تنو سب نو پتہ ہے دین دیاں تجیاں اڑائیاں نے انہیں تنو سب نو پتہ ہے کہ دے کنجریاں دی تعریف کرن رہا تقریراں سے تانو سب نو پتہ ہے کوئی شرک بدعتیاں محفلہ نہیں چھوڑ رہا تانو سب نو پتہ ہے قادیانیت دی حمایت اعلانیاں کیتی ہوئی سب نو پتہ ہے وہ تیسی دا تعاقب کیتا تانو سب نو پتہ ہے سب نہیں تے کئیاں نو پتہ ہے انہیں اپنے یوٹیوب چینل دے اتے مونوگرام کیڑا لایا سی یہودیاں دا چڑھا وہ تے ویسا تعاقب کیتا ہی تاں نے فٹافٹ ڈیلیٹ کیتا اسرائیل دے چنڈے داڑا نشان ہے مونوگرام وہ لایا سی صرف ایسی کہ میں نے میں کتے لے جن کو روپیہ کال دین ساتھ پھیرو برابر دے مجرم ہو برابر دے حضرات رہا ہن باتیں توجہ فرم ہن کئی مدنی اور بھی جم پہ رہے جڑے بھی ہو جے جم دے رہے نا انہاں سب دا بائی کاٹ کرو تے تسی ادو کر دے ہو جو تہاڈا چنگا ستیا ناس کر دے پھر آندے ہو یار سانو نہیں پتہ بھی اونجدا ہی نکلیا ہے تے جنہیں دے تانوں علماء حق کہیں دے رہنے نہ تو بچو انہی دے تو ساڑی مخالفت کر دے ہو
لو پاترا توجہ فرما دے ڈایا جے بات لمبی نہ ہو جاوے بات کر رہے ہیں مرد تے عورت دی خوشبو دا فرق ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے جڑی بی بی عطر لا کے خوشبو لا کے باہر جاندی ہے میرے پیغمبر فرما دے نے جنہ جنہ مرداں دے کولوں گزر دیے فرمایا قضا و قضا یعنی زانیہ او یہ او ایسی ایسی ہے یعنی زانی ہے یعنی انہوں زنا دا گناہ ملتا ہے ہاں اپنی چار دیواری میں لا سکتی ہے عطر عورت اپنی چار دیواری جتھے کو غیر محرم نہ ہوئے اتھے لا سکتی ہے پر ادھری شرط کی ہے نبی علیہ السلام فرماندے نے جڑی بی بی نے ساڑھے نہ عشاء دی نماز پڑھنا یا ہور کوئی نماز پڑھنا انہیں خوشبو لائی ہے فرمایا غسل کرے کیڑا غسل جنابت کر کے آئے جی میں غسل جنابت کری دے نا غسل جنابت کر کے آئے تے پھر کرو باہر نکلے گھر اندر رہ کے جی میں ام سلیم نے جب انہوں دا بیٹا فوت ہویا ہے تو میت اندر رکھی سی تے خامد دی خدمت میں حاضر ہوئی انہوں دے ڈبے چ انہوں دا عطر لا کے آئی سی جدی سمیل زار سی سنگی جاندی سی لیکن گھر میں سی محرم دے غیر اپنے محرم دے کول سی اوتھے لائی باہر نہیں لا کے جانا پرفیوم عطر کوئی عورت باہر لا کے نہ جائے تو علماء تشریف فرما میں بڑا وقت لے لیا اللہ سب علماء نو سلامت رکھے کانفرنس دے منتظمین معاونین اللہ سب دیا محنت اپنی بارگاہ قبول فرمائے کٹے کی قربانی قرآن و حدیث کی روشنی میں جائز وضاحت فرما دے بھائی کٹے دی قربانی دلائل تو ثابت نہیں قیاس تو ثابت ہے تے قیاس ہر پاسے ادوں آئی ہے جدو دلائل دیاں دلائل والیاں چیزاں نہ ملن تو دلائل والیاں چیزاں مل رہی نے بکرا ہے چھترا ہے اونٹ ہے گائے ہے ادھر توجہ دیو کتے کسی علاقے اندر کمی ہوئے مثلا انڈیا ہے اتھے گائے دی قربانی تے سخت پابندی ہندوان لائی ہے اس علاقے اندر بینس دی قربانی کٹے دی کر سکتے ہو کیونکہ اتھے مجبوری ہے ایسیاں صورتاں دے کر لو میں انہوں حرام نہیں کہندہ کر لو لیکن بلا وجہ جدو تو انہوں دلائل والیاں چیزاں مل دیاں نے پھر قیاس والیاں تو بچو